نال دی، ایہہ قمیض ہے جی۔ اک سوٹ ایہہ کاٹن دا جی میرا سوٹ۔ ایہہ شلوار، شوری جتی لینی کہندا میں۔ ایہہ منی۔ ماشاءاللہ جی، صفائی ساری ہو گئی ہے جی، عید دی صفائی ہو گئی، عید دی تیاریاں ہو گئیاں جی۔ السلام علیکم پیارے بہن بھائیو، کیا حال چال ہے؟ ٹھیک ٹھاک؟ امید کرتی ہوں آپ سب بھی ٹھیک ٹھاک ہوں گے، جہاں بھی رہیں خوش رہیں، آباد رہیں، ہنستے رہیں، مسکراتے رہیں۔ یہ ہمارا آج کا ولاگ، جو کہ بہن بھائی ہمارے ساتھ ساتھ جو بھی گھر کا کام اور روٹین ہوگی، سب پہ ہم شیئر کریں گے۔ اللہ پاک سب نوں اپنے حفظ و امان چ رکھے، آمین۔ تو جی اسی تیار ہو چکے آں، اسی جا رہے جی بازار۔ جی۔ ہاں جی۔ تو جی بازار چلے آں اور اوہ چلے آں جی اج شاپنگ کرن عید دی۔ اور اج تے ماشاءاللہ رش وی بہت زیادہ آ، کیونکہ 29واں روزہ اج ماشاءاللہ چاند رات ہو جانی ہے۔ دیکھو اج چاند رات ہوندی ہے یا 30 روزے ہوندے آ۔ تے دیکھاں گے جی شام نوں۔ تے چلدے آں بازار، میری کوئی چیز لیانی آ، کپڑے اور جتیاں وغیرہ لیانیاں بچیاں دیاں۔ انکل آنٹی السلام علیکم۔ انکل آنٹی السلام علیکم۔ تو اج ماشاءاللہ دل وی کافی لگا ہے، کافی دھپ تیز لگی ہے ماشاءاللہ۔ جدوں رمضان شروع ہویا نا تے اینا اچھا موسم سی نا کہ اگر دنے دھپ لگدی نا، شام دے ٹائم بارش، بدل۔ ہاں، 2-3 دن ہو گئے، اینی ٹائٹ دھپ لگدی ہے نا کہ اینی گرمی ہوندی، باہر جان دل نہیں کردا۔ لیکن ایہہ عید آ، ظاہر ہے ہن جیہڑی چیز لیانی آ، اوہ تے لیانی آ۔ تے گرمی ول دیکھیے کہ ہن بازار وی جانا ہے۔ اگر شام نوں جائیے تے شام نوں تے اوہ زیادہ ہی رش ہوئے گا نا فیر۔ روزہ افطار توں بعد تے بالکل ویسے وی ہمت نہیں ہوندی، اور کئی لوک تے ویسے وی نہیں رات نوں جاندے نیں، کہندے نیں سارا روزہ رکھیا ہوندا وا، اوہ فیر گرمی ہوندی ہے تے شام دے موسم وی صحیح ہوندا، سکون نال شاپنگ کر لئی دی ہے۔ لیکن ساڈے کول نہیں ہوندی، کیونکہ ساڈی ہمت ختم ہوئی ہوندی ہے۔ تے ایہہ عید دے چاء چاء نال تے ویسے وی اینڈ والے روزے تے بازار جانا، بازار جانا، ٹائم ایویں گزر جاندا ہے۔ تو آؤ جی چلیے پہلے بازاروں ہو کے فیر آ کے ویڈیو بناواں گے۔ اوتھوں دی مشکل بنے گی کیونکہ رش بہت ہونا، اگر ہوئے گا تو ضرور تھوڑی شیئر کراں گے۔ اور جی اسی آ گئے ہن بازاروں ہو کے، بازار گئے سی اسی عید دی شاپنگ کرن۔ عید ساڈی ہو گئی جی مکمل۔ ایہہ ہے جی اقرا دا سوٹ، گوٹا لگا ہے جی۔ ایہہ پجامہ، ایہہ اقرا دا سوٹ اک، ایہہ وی اقرا دا پجامہ ہے دوسرے سوٹ نال دا، ایہنوں فلیپر تے شرارہ وی کہندے آ جی۔ ایہدے نال دی ایہہ قمیض ہے جی۔ دو سوٹ اقرا دے ہو گئے۔ ایہہ ہے جی منیب دا کڑھائی والا۔ اسے سموسہ کہتے ہیں نا مما؟ ہاں جی، سموسہ کہندے آ۔ اک سوٹ ایہہ کاٹن دا منیب دا، تے ایہہ جی اقرا دا دوپٹہ۔ دو سوٹ اقرا دے ہو گئے۔ اور جی ایہہ جی اک منیب دا۔ ایہہ گرمی والا ہے واشنگ ویئر the. کیونکہ ایہہ ٹائم بہت تھوڑا سی نا، تے سلے لیاندے نیں سب دے۔ ایہہ ندیم دا ہے جی۔ اوہناں دا واشنگ ویئر the ہی ہے، سادہ ہی ہے۔ اور اک اوہناں نے لیاندا سفید، اوہ سلیا ہویا نہیں سی، سین والا سی۔ اوہ فیر راستے وچ ہی درزی نوں نا راستے چ دے آئے، وی اوہ کہندا میں سلائی کر داں گا۔ اک سفید لیا اوہناں نے، اک کالا لیا ہے۔ دو دو سوٹ ماشاءاللہ جی سب دے نیں۔ اور ایہہ ہے جی میرا سوٹ، ایہہ شلوار، ایہہ ہے جی قمیض، ایہہ گلا ہے کڑھائی والا۔ ایہہ سین والا ہے، سلائی کرن والا ہے۔ ایہہ ایہدے نال دا ہے جی دوپٹہ بارڈر والا۔ ایہہ اک سوٹ میرا ایہہ ہو گیا۔ اک میرا ایہہ ہے جی، ایہہ سلیا ہویا جی، ایہہ کڑھائی والا ستاریاں والا جی۔ ایہہ ہے جی دوپٹہ ہے۔ اور ایہہ شلوار ہے جی ایہدی۔ ماشاءاللہ جی، ساڈے اقرا دے، منیب دے، میرے، ندیم دے دو دو سوٹ لئے نیں بازاروں جی عید واسطے، عید دی شاپنگ۔ اور ایہہ لئی جی منیب نے گھڑی۔ کہندا میں ایہو ہی گھڑی لینی اے جی۔ اور اک نا عینک وی پئی سی منیب دی۔ ہاں جی، ادھر ہی پڑی ہوگی۔ پتہ نہیں پھڑی پھردا سی۔ منیب کہتا ہے، میں نے تو یہ والی گھڑی لینی ہے۔ ہاں جی۔ اور ایہہ جی منیب دی جتی۔ شوری جتی لینی کہندا میں۔ ایہہ منیب دی جتی اے جی۔ اور ایہہ جی میری جتی۔ میں نا اڈی والی نہیں لیندی ہوندی، سمپل جیہی لینی آں۔ اڈی والی ہن پا کے تریا نہیں جاندا، اس واسطے نا سمپل جیہی لئی اے۔ اور میری وی ہو گئی۔ اور ایہہ جی اقرا دی۔ ماشاءاللہ سب دے ہو گئے جی پورے کپڑے، جتیاں۔ اقرا نے بھئی اوپر نا نگاں دے اتے نا اوہ اخبار دا کاغذ رکھیا ہویا کہ میرے جتی دے نگ کالے ہو جان۔ ہاں جی، اقرا جتی۔ اور ندیم نے نہیں ہجے لئی، رش بہت سی، کہندا سی میں بعد چ جاواں گا کلا، پھر میں جا کے لے آواں گا۔ تے اودھروں ٹائم تھوڑا سی، افطاری the time نزدیک آ رہیا سی، اس واسطے نا ہفڑا دفڑی چ اسی کپڑے وغیرہ، جتیاں لے کے اسی آ گئے آں جی۔ اور میرے نا برتناں والا سٹینڈ نہیں سی ہے۔ میں بڑے دناں توں ہی کہہ رہی سی کہ میرے برتن نا نیچے پئے ہوندے، ٹوکریاں چ پئے ہوندے آ، چیزاں وغیرہ پھردیاں وا، اور میں نا سٹینڈ لینا وا۔ اج فیر نا میں کہیا میں سٹینڈ we لے کے جانا جی۔ ایہہ ہے جی سٹینڈ میرا۔ ایہدے وچ لاواں گے جی برتن، گلاس، ایتھے کیہڑی چیز؟ کپ چاہ والے۔ ادھر چمچی ہے اور اوپر پلیٹیں۔ پلیٹیں، ہاں جی۔ ایدھر وی برتن آ تے چار خانے نیں جی ایہدے سٹینڈ دے۔ ایہنوں لاواں گے جی ایویں دیوار دے نال، اور برتن دے اوپر لگن گے سارے، اور اوپر بندہ فیر ایہہ وی کپڑا وغیرہ پا دیندا اے۔ تو ماشاءاللہ جی عید دی شاپنگ ہو گئی مکمل، اور چوڑیاں اور مہندی وغیرہ رہ گئی سی، اوہ ساڈے لاگے سٹور ہے وا۔ میں کہیا افطاری توں بعد فیر جاواں گے، فیر چوڑیاں پواواں گے، مہندی وغیرہ لے آواں گے، کیونکہ ہن ٹائم بہت تھوڑا سی۔ تہانوں پتہ بازار چ بہت ٹائم لگ جاندا اے، اور اج دن وی آخری سی رمضان شریف دا، اور اس وجہ توں وی ٹائم بہت تھوڑا سی۔ فٹافٹ اسی گئے آں جی، کپڑے لئے، جتیاں لئیاں اور فٹافٹ آن دی کیتی اے۔ ہن ٹائم بہت تھوڑا اے، ہن بنائیے جی سامان افطاری دا، شام دا کھانا جی، اور کپڑے رکھدے آں جی اندر۔ اور میں اپنا سوٹ سلواواں گی، سلائی کرنا دے دیواں گی۔ ایہہ میرا وی لان دا ہی اے، اک کاٹن دا اے۔ ہن ایہناں نوں پاندے نیں شاپر چ، تے رات نوں کراں گے جی ایہناں نوں پریس۔ اور ہن اقرا کرے گی سوٹ تہہ، اوہ تہہ لا کے رکھے گی۔ اور میرا ٹائم ہو گیا جی کھانے دا۔ اور اقرا مینوں دے دو۔ مما جی، آج کیا بنانا ہے؟ اج بنان لگی آں جی میں پکوڑے اور چاول بناواں گے، ٹھیک اے۔ پہلے میں ہتھ دھو آواں اور میں چھابی لے آواں اور جلدی جلدی نال میں سامان کٹ لواں۔ اور تسی ایویں کرو، ہن کپڑے اور جتیاں وغیرہ اندر رکھو، ٹھیک اے۔ ہاں۔ اور جی میں کپڑے لگ گئی تہہ لان، اقرا کہندی، مما جی پہلے میرے نال کپڑے رکھوا دیو، فیر تسی کھانا بنانا۔ چلو جی میں کہیا رکھوا دینی آں۔ اور ایہہ جی منیب دی عینک کپڑیاں نیچے آئی پئی سی، کہندا سی میں ایہو ہی عینک لینی، ایہو ہی عینک لینی۔ میں کہیا لو جی، جیہڑا تہاڈا دل کردا تسی لے لوو۔ بس جتھے بچے خوش نیں اوتھے اسی خوش آں جی۔ بچے راضی تے ماں باپ وی راضی۔ تو دیکھو جی، اللہ پاک نے اینا سوہنا سبب بنایا اے کہ ہجے اسی کچھ نہیں سی سوچیا، کوئی کپڑے نہیں لیاندے، کوئی چیز، بازار وی نہیں سی گئے اسی۔ لوک جاندے سی، اسی کہندے سی لوک بازار جاندے نیں، ایہہ چیز لیاندے نیں، ایہہ لین جا رہے نیں۔ تے دل خوش ہوندا ساڈا کہ اللہ پاک نے جنہاں دتا وا، اللہ پاک اوہناں نوں نصیب کرے جی۔ پتہ نہیں انسان کیویں کردا اے اپنے گھر واسطے۔ دیکھو، اللہ پاک نے ساڈا وی سبب بنا دتا جی، بہت سوہنا سبب بنایا اے۔ تے ہلے وی اللہ پاک دے نیک بندے اس دنیا تے ہیگے نیں، بھین بھرا ہیگے نیں کہ جیہڑے غریباں دا احساس کردے نیں، غریب دی دکھ تکلیف دیکھدے نیں اور اوہناں کول نہیں برداشت ہوندا۔ تے اسی بہت شکر گزار آں اوہناں دے، اوہناں نے ساڈے نال وی اینا احساس کیتا، ساڈے واسطے، ساڈے بچیاں واسطے اینا سوچیا۔ اللہ پاک اوہناں نوں، بھین بھراواں، تندرستی، لمبی زندگی دوے جی۔ اللہ پاک بہتا بہتا روزی رزق دوے۔ اللہ پاک تمام پریشانیاں توں محفوظ رکھے جی، آمین۔ تو جی فٹافٹ کر لئیے تیاری۔ ہن اقرا نال رکھ دو اندر، میں پا دتے شاپر چ۔ ہاں جی۔ ہاں جی، ٹھیک ہو گیا۔ تے ہن میں بنا لاں جی پکوڑیاں دا سامان۔ جلدی جلدی بن جائے گا۔ کیونکہ دیکھو میں کیہڑا کٹنگ کرنی اے، دیکھو منہ ای کچھ کراں گی جی۔ تے اسی واقعی سوچیا وی نہیں سی ہے کہ اسی اپنے کپڑے لیڑے ماشاءاللہ لیاواں گے، سارا کچھ لیاواں گے۔ دیکھو کہ اللہ پاک نے اک ثواب بنا تا۔ بازار گئے آں، لے آئے آں۔ بس ہن مہندی وغیرہ رہ گئی اے، اوہ میں کہیا جی شام نوں افطار توں بعد مہندی وی لے آواں گے۔ اور چوڑیاں وغیرہ ایتھے گھر ہیگا، اوہدے چوڑیاں چڑھاندی اے، اوہ چوڑیاں وی بچیاں نوں پوا دیواں گے۔ اوتھے بازار ہے سی، لیکن نا مینوں پسند نہیں آئیاں۔ کچھ ایہہ کہ رش بہت زیادہ سی اور ویسے اج گرمی اینی کہ گھبرا پین ڈیا سی۔ تے فٹافٹ بس چیزاں جیہڑیاں جیہڑیاں مین سی اوہ لینیاں، باقی میں کہیا ایتھے سٹور ہیگے نیں، اوتھوں لے لواں گے۔ میں نا بینگن دی بنان لگی نال ٹکیاں، مصالحہ لا کے، اور ایہہ چ میں سارا مصالحہ وغیرہ پا دتے نیں۔ اور میں کہیا پہلے ایہنوں مکس کر لواں میں۔ اچھا، جس دن ٹائم تھوڑا ہووے نا، ٹائم گزردا بڑی سپیڈ نال۔ بس نال ای میں اپنی کڑاہی رکھ دینی آں، فٹافٹ پکوڑے بنا کے۔ آہ مصالحہ لاواں گی نا ہن میں بینگن نوں ہلکا ہلکا، ایہدے نال نال ذائقہ بڑا اچھا بندا بینگناں دا۔ سائیڈ تے رکھی جانی اے۔ اور فیر بیسن گھولاں گے تھوڑا جیہا پتلا جیہا، تے ٹکیاں اوہدے نال بناواں گے۔ میری امی بناندے ہوندے سی ایویں چورن لا کے نا چاٹ مصالحہ، اوہناں لا کے نا پہلے 10 منٹ رکھ دینا، فیر اوہ مصالحہ مکس ہو جاندا اے نا۔ فیر بعد وچ اوہناں نے تلنی نا ٹکی تے اینی مزیدار بندی اے نا۔ چلو اج میں کہیا ایہہ ریسپی بناندے آں جی۔ ٹکیاں سجائیاں، ہن اک سائیڈ تھوڑی دیر کر لینے آں۔ کڈھدے آں جی ہن پکوڑے۔ اور گھیو میرا ہو گیا جی گرم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اور اگوں پچھوں نعتاں لائیاں ہوندیاں ای، تے اج ایہناں نے گانے لائے ساڈے ہمسایاں نے، دکان والیاں نے۔ عید آئی اے نا، ہن گانے لا دتے نیں۔ پہلے نعتاں چلدیاں سی۔ پہلے میں کہیا پکوڑے کڈھ لواں، فیر ٹکیاں بناواں۔ ہو گئے نیں۔ میں نا چھابی تاں پائے، میں کہیا گھیو وغیرہ جیہڑا اے نا نیچے نکل جائے گا۔ ہن پانی آں جی میں ٹکیاں۔ بیسن بنا کے رکھ لیا سی۔ اور جی میں بنا رہی ہن ٹینگ۔ اور اجے میری ٹکیاں تیار نہیں ہوئیاں۔ میں کہیا چلو نال نال میں پانی وی بنائی جاندی بیٹھی بیٹھی۔ سموسے، پکوڑے، ٹکیاں، کھجورے، دہی، سٹرابیری، خربوزہ۔ ہاں جی، ماشاءاللہ جی، تیار ہو گئے جی پکوڑے میرے، ٹکیاں وی، اور ندیم سموسے لے آئے، سٹرابیری کٹ لئی اے، کھجوراں اور روٹیاں رہ گئیاں جی۔ روٹیاں میں تندورے بھیجیاں ہوئیاں وا، میں کہیا گھر پکان لگی نا تے ٹائم لگ جانا وا، اونی دیر تک فیر روزہ افطار ہو جانا اے۔ چلو میں کہیا روٹیاں تندوروں لوا لینے آں بس جی۔ باقی ماشاءاللہ سامان تیار اے۔ اور جی ماشاءاللہ جوس وی میرا تیار ہو گیا اے۔ اور میں کہیا سموسے کڈھدے آں جی پلیٹ دے وچ۔ اوئے، بسم اللہ الرحمن الرحیم۔ تے ماشاءاللہ جی منیب آ گئے، روٹیاں لگ گئیاں منیب؟ جی۔ آ جاؤ جی۔ بسم اللہ۔ او جی روٹیاں وی تیار ہو گئیاں نیں۔ میں کہیا چل میں اوہناں دے سموسے کڈھ لواں، منیب روٹیاں لوا کے۔ آ جا منیب، آ جا۔ منیب دی پسند اے جی سموسے چھوٹے چھوٹے۔ اوہ مما ایہہ زیادہ مزے دار اے۔ چلو جی، میں کہیا جیہڑے تسی لے کے لے لو۔ جس بھین بھائی نے روزہ افطار کرنا اے جی، اوہ آ سکدا اے۔ ٹھیک اے، میں نا کوئی نا پھڑاؤ کولی۔ ہاں جی۔ رائتہ کڈھاں دے وچ۔ بسم اللہ۔ عید ہو گئی منیب۔ تو جی ماشاءاللہ عید دا چند نظر آ گیا ہے اور سب بھین بھائیاں نوں عید دا چند بہت بہت مبارک ہووے۔ تو ماہ رمضان ختم ہو گیا، عید دا چند نظر آ گیا ہے جی۔ ماہ رمضان الوداع۔ تو عید آ گئی، اللہ پاک سب مسلماناں تے اپنی رحمت کرے اور سب نوں خوشیاں دیکھنیاں نصیب کرے اللہ پاک۔ تو جی اسیں ہن کردے آں کپڑے وغیرہ پریس، کیونکہ دیکھدے پئے سی کہ پتہ نہیں صبح عید ہوندی آ یا نہیں ہوندی۔ تو ماشاءاللہ جی صبح عید ہو گئی ہے اور اعلان ہو گیا مسجد چ۔ تو گھر دے جیہڑی ہن تیاری کرن والی ہے تے ایتھے اسیں کردے اپنی ویڈیو the and. بھین بھائی فیر ملاں گے اچھا ولاگ لے کے۔